صاحب نے رکا لکھے میاں صاحب نے رکا لکھے تے سن سکیا شاہ سلطان سن سکیا شاہ سلطانہ او بلیاں دی بلیائی رہ سئی تے جاسیاں گزر زمانہ میں قربانی آپ کڑی سرکار سرکار دے کہ شہر میں چون گزرے ہویا جا کے دکان پہ کھلو جاندے نے کہندے نے او جوانا منو ڈباٹا رنگ دے کہن لگا میرے نال دا پورے شہر وچ کوئی نہیں رنگدا میں تے کپڑے دی ایک ایک تند نو رنگ دینا وا سرکار فرماندے نے بڑے سامنے رنگ جدا رنگیا رنگ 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 کے رنگیا سرکار فرماندے نے او کملیا گل سن میری تو تے کپڑے دی تند تند رنگنا ہے میرا لجپال آگے آگ نو رنگدا ہے تیرا رنگیا تپے پاویں رنگ اڑ جاندا ہے میرے مرشد دا رنگیا میرے لجپالاں دا رنگیا دولخ دی اگ تے چاڑے پھرن وگ نہیں جوندی سرکار کڑی دی کلم چلی دور کڑی فرماندے نے کچا رنگ اے لالا چڑیا رنگ محمد چڑیا کدے